پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی ہندو انتہا پسند تنظیم بی جے پی دے مکروہ کرتوت نہ صرف علاقائی بلکہ عالمی سطح تے تشت بام ہوندے جا رہے ہیں۔ امریکی قانونی فرم گورنیکا سینتیسن بھارتی ریاست یو پی دے وزیر اعلیٰ یوگی آدتیہ ناتھ دے اعلیٰ پولیس اہلکاراں دے خلاف بے گناہ لوکاں دے ماورائی عدالت قتل تے کاروائی دا مطالبہ کیتا ہے۔ یوگی 2017 تھی 2021 دے وچکار یو پی پولیس فورس دے ذریعے کیتے گئے ماورائی عدالت قتل عام وچ ملوث ہے۔ یو پی پولیس سن 2017 وچ یوگی دے اقتدار وچ انہاں تھی بات کاٹ 146 لوکاں کو دوران حراست قتل کیتا ہے، جس کا انکشاف امریکی قانونی فرم سن کیتا ہے۔ صرف اتنا ہی نہیں بلکہ جنوری 2019 وچ اقوام متحدہ دے انسانی حقوق دے ماہرین سن یو پی پولیس دے ہتھوں 59 دوران حراست ہلاکتاں تے سخت خفگی دا اظہار کردے ہویاں بھارتی حکومت کو ایک خط بھی لکھیا سا۔ 2017 وچ یوگی دے یو پی دے مکھیہ منتری بننے تھی بعد صحافیاں اتھے 48 حملے کیتے جا چکے ہیں، 66 ہوتے مقدمے درج اور 12 صحافیاں کو ہلاک کر دیتا گیا ہے۔ یوگی اپنے مسلم مخالف نفرت دے حوالے نال جانے جلتے ہیں۔ مسلم دشمنی دی بنیاد اتے ہی اس قزاق کو یو پی دی وزارت اعلیٰ اتے ہجا لیا گیا۔ آر گزر دے تیاڑے دے نال یوگی دا مسلم مخالف پروپیگنڈا نکھر کے سامنے آ رہا ہے۔ جد تھی بعد اے مسلمانہ دا ازلی دشمن اقتدار دی کرسی اتے بیٹھا ہے، مسلمانہ دے ہجومی قتل، تعصب اور نفرت انگیز تقریراں وچ مچ زیادہ بادہ ہو گیا ہے۔ یو پی دی وزارت اعلیٰ واسطے دوبارہ انتخابات دے خواہشمند یوگی سن مسلمانہ دے خلاف اگ اگلنی شروع کر دیتی ہے۔ مسلمانہ دے قصائی یوگی کو مودی دے جانشین دے طور اتے دکھیا جا رہا ہے۔ نہ صرف یو پی بلکہ پورے ہندوستان تھی مسلم تاریخ کو مٹانا یوگی دی فرقہ وارانہ سیاست دا حصہ رہا ہے۔